تینوں بھی جنت وچ میرا گوانڈ تا فرما دیں گے۔ اور سونیا کسے یتیم نو چڑکی نہ، یتیم نو اف تک نہ آکھیا کر، یتیم نال پیار کریا کر تے محبت کریا کر۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے ایک میرے نبی کو لایا آ کے عرض کردہ سونیا میرا دل بڑا سخت ہو گیا ہے، آقا سونیا میں کی کرام؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے جا کسے یتیم نو لب کے او دے سر تے اپنا ہاتھ رکھی، اللہ تیرے دل نو نرم فرما دیں گے۔ تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا کسے یتیم دے سر تے محبت نال ہاتھ رکھ دائے اے دے ہاتھ تھلے جننے وال آن گے اللہ دی زندگی دے اونے گناہ معاف فرما دیندے نے۔ نہ سونیا یتیم نو پریشان کریا کر، جے تیرا بھائی فوت ہو گیا ہے، تیرا ماں جمعہ ویر فوت ہو گیا ہے، تیرے بھتیجے تیرے بھانجے یتیم ہو گئے نے، انہاں دے مال تے قبضہ نہ کر لیا کر، انہاں دا پلاٹ مکان جائیداد اپنے نام رجسٹری نہ کروا لیا کر۔ اے یتیم تینوں نہیں پوچھ سکدے تے رب تے تینوں پوچھ سکدا نا۔ قیامت والے دن تیرا گریبان ہوئے گا تے نہ یتیماں دا ہاتھ ہوئے گا۔ میرے نبی نہ یتیماں نال پیار کر دے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر علیہ السلام دا ایک پروانہ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ ایک جنگ وے شہید ہو جاندے نے تے میرے آقا علیہ السلام اپنے گھروں ٹردے نے تے جا کے جعفر دیاں بیٹیاں ہی بیٹیاں نے انہاں نال پیار کر دے، میرے نبی شفقت دا ہاتھ رکھ دے تے انہاں نال محبت فرمایا کر دے۔ آپ فرماندے بیٹیو تہاڈا باپ تے نہیں رہا، اللہ دے رستے دے اندر جام شہادت نوش کر گیا ہے، پر بیٹیو غم نہیں کرنا، میں جو تہاڈے سر تے ہے ماں، یتیماں نال انج دا پیار کریا کرو، انج دی محبت کریا کرو، اے تے انج پتہ لگدا ہے میرے نبی انہاں پیار فرمایا کر دے۔ عید دا دن نے اللہ دے نبی تشریف لے جا رہے نے، ایک بیٹا ایک بچہ روندا پیا، لوگ خوشیاں کر دینے پے، لوکاں دے بچیاں دے نئے کپڑے نے، نئے جوڑے تے نئے جناب ڈیزائن نئے چیزاں نے، خوشیاں پہ کر دینے تے اللہ دے نبی نے ویکھیا ایک بچہ روئی جاندا ہے، اے دے کپڑے بھی میلے کچیلے نے۔ اللہ دے نبی فرماندے نے ہاں بچہ کی گل ہے، گل تے دس نام۔ عرض کردہ سونیا میری امی فوت ہو گئی ہے، اللہ دے نبی جی میرے باپ نے اگے نکاح کر لیا ہے، سونیا